السلام علیکم سجنو، مترو، بیلیو۔ اج نا نانا نعمت علی میرے قابو آ گیا اے۔ تے پھڑ لیا سی۔ نانا نعمت دیگاں آلا۔ تے نانے نوں میں کہواں گا، نانا جی، جیویں میری عادت اے کہ جیہڑا کوئی وڈا لبھدا اوہدے کولوں پھڑ کے کوئی نصیحت لینا۔ ہاں۔ تے نانا جی، تسی وی کوئی نصیحت کر دیو سانوں۔ ایہہ اے وی بھیڑی بات گل نہ ہووے۔ ٹھیک اے۔ سمجھ آ گئی نا؟ ٹھیک ہو گیا۔ تے بھیڑے بندے دے نیڑے وی نہ لگو۔ بھیڑے بندے نال نہیں لگنا۔ نہیں لگنا چاہیدا۔ ٹھیک ہو گیا۔ اوہ نقصان دیندا۔ ٹھیک ہو گیا۔ اخیر تیکر اوہ جان ہی کرے گا، اوہ سدھے راہ نہیں ٹرے گا۔ ٹھیک ہو گیا، بڑی سوہنی گل اے۔ نا؟ ہاں جی۔ تے فیر آپ دے وچوں جیہڑے بچے نیں اوہناں نوں مڑ آپ نصیحت کری دی۔ آپ نصیحت کری۔ آپ پتر وڈیاں دے آہ ہویا حساب کتاب تے نکیاں دا۔ یعنی کہ تہاڈا مطلب ایہہ اے کہ پہلے اسی نصیحت تے عمل کریے، چنگے کم کریے، فیر آپدی اولاد نوں کریے۔ اولاد نوں نصیحت دیو۔ ٹھیک ہو گیا۔ ہن ایتھے آ جیہڑے پھردے گاندے نیں، ہن جے کسے نوں آبل تاں تیرے آکھے نہیں لگنا۔ نہیں نانا جی، بہت حالات ماڑے ہوئے پئے نیں۔ ہوئے پئے نیں۔ بالکل ماڑے ہوئے پئے۔ تے وڈے نوں آکھ لو، کوئی تسی جگت ہی کرے گا، اوہنے گل سدھی کوئی نہیں کرنی۔ سوہنی گل نانا۔ بالکل حالات نانا جی انج ہی بنے پئے نیں۔ ہن ایہہ کوئی نہیں میں ایہہ وی میں کردا کی پیا، ہوندا کی پیا۔ ہاں جی۔ تے آپدے ایمان نوں آپے قینچی ماردے نیں۔ بالکل۔ سارے دور میں یا یو ہوا سی، سارا کچھ ہوا۔ ہن کپڑا کڈا سوہنا لے لینے آپاں۔ ہاں جی۔ اینی قیمت دا۔ جی، جی۔ درزی تیرے کول کدی نہ کٹے گا۔ نہیں، بالکل نہیں کٹدے ہیگے۔ نہیں نہ کٹدے۔ نہیں کٹدے۔ جے چوکھ مجبور اوہنے کیتا نا، ہاں۔ اوہ سلوار دا وکھرا چا کرے گا۔ ہاں جی۔ دوجا وکھرا، چل میں نیڑے تیڑے بہہ کے نا سی دیاں گا۔ سی دیاں گا۔ تے اوہنے کوئی قینچی پھیر نا لیڑا کر دینے نیں۔ ہاں جی۔ تے اوہ ویکھیا مڑ اوہنوں غصہ آوندا اے، جنے پیسے بھرے نیں۔ ہاں۔ ہوندا اے کہ نہیں؟ بالکل نانا جی، بالکل، بالکل انج ہویا۔ آہ جیہڑا گل اے، لیڑا کر کے اوہنے سیتا اے۔ ہاں۔ حالاں بھاویں کہ جنی قیمت دا ہووے۔ تے چنگی گل پتر چنگی ہی ہوندی، چنگی، بالکل جی۔ بالکل جی، نانا صحیح گل کر رہے۔ ویکھو جی، وڈیاں نوں ملن دا، جیہڑے ساڈے بزرگ نیں، اوہناں کولوں گلاں باتاں پچھن دا مقصد ایہہ ہی ہوندا اے کہ اوہناں دی کوئی 70، 80، 90، 100 سال زندگی اے، اوہناں دی زندگی دا نچوڑ ہوندا اے۔ اوہ فیر اپنی زندگی دا نچوڑ کڈھ کے چنگیاں گلاں تے چنگیاں متاں دیندے نیں۔ ہاں۔ تے نانا جی نے دو چار گلاں دسیاں نیں، بڑیاں سوہنیاں گلاں دسیاں نیں۔ اللہ تعالیٰ نانا جی نوں صحت عطا فرمائے۔ آمین۔ تے میرا خیال اے کہ پنڈ چ اکو ہی نانا رہ گیا، باقی تے سارے ٹر گئے نیں۔ اوہ جس دن پتر کو آ گیا نا مگروں، ڈم والا۔ اوہ نانے نال کوئی شے نہیں وٹیچنی۔ نہیں جی، نانا جی، کیتی اپنی دی چھاویں جا۔ اسی دعا کرنے، اللہ تعالیٰ تہانوں صحت عطا فرمائے تے ٹردے پھردے رہوو، ہسدے رہوو۔